الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما مل کے پڑھئے بواز بلند اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلو علیہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ و اصحابکہ یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا رحمت للعالمین وعلا آلکہ و اصحابکہ یا سیدی یا محمد الرسول اللہ پڑھئے صلی علی نبینا صلی علی محمد مل کے پڑھئے صلی علی شفیعنا صلی علی محمد توجہ کرنا پڑھو درود تو ثواب ملتا ہے پڑھو درود تو ثواب ملتا ہے کرو سلام تو محمد کے روضے سے جواب ملتا ہے پڑھئے صلی علی نبینا صلی علی محمد حمد و ثنا اس مالک لم یزل جل وعلا دی جو خالق بھی ہے مالک بھی ہے رازق بھی ہے درود نبی دو عالم فخر دو عالم نور مجسم احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات بھیجن تو بعد دعا ہے اللہ رب العالمین جس مرحوم و مغفور لئی اکٹھے ہوئے ہاں اللہ پاک اس دی بخشش فرمائے مالک لم یزل جل والا ماہ رمضان دے طفیل مرحوم دی قبر تے کروڑ ہاں رحمتاں دا نزول فرمائے سامین توجہ کرنا چند گلاں خوف خدا دے متعلق اللہ پاک صحیح معنی بیان دی توفیق عطا فرمائے فرمایا یا ایہا الذین آمنو اے ایمان والو اتقوا اللہ اللہ کو ڈرو کنے کو اللہ کو ڈرو حق تقات ہی جس طرح ڈرن دا حق ہے خالی نہ ڈرو جی میں ڈرن دا حق ہے اویں رب دے کولو ڈرو وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ اللہ دا قرآن فرماندہ ہے ایویں نہ مرو جدوں بھی مرو مسلمان ہو کے مرو نبی علیہ السلام دا فرمان عالی شان ہے فرمایا 3 آدمی ایسے ہیں جنہاں دی دعا اللہ پاک رد نہیں کردہ بلکہ قبول کردہ ہے
پہلا وہ انسان عادل بادشاہ جڑا عدل کرے، نہ امیر ویکھے نہ غریب ویکھے، نہ چھوٹا ویکھے نہ وڈا ویکھے، ایسا بادشاہ عادل عدل کرن والا نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے جس وقت دعا منگے اللہ رد نہیں کردا بلکہ قبول کردا ہے۔ بادشاہ ہوئے اس قسم دا جس طرح محمود غزنوی رحمت اللہ تعالی علیہ بادشاہ ہن۔ محمود غزنوی دے کول ایک آدمی آیا، عرض کردہ ہے تساں بادشاہ ہو تے میں غریب ہاں، تواڈا سکا بھانجا میری عزت تے حملہ کردہ، کیا تساں میری عزت دا دفاع کر سکدے ہو یا نہیں؟ تے محمود غزنوی وقت دے بادشاہ ہن، فرمان لگے ہون جس وقت تو عزت تے حملہ کرے ایک وارا تو مینو آ کے آواز دے دے میں۔ ایک رات گزر گئی، دوسری رات گزر گئی، جدو تیسری رات آئی تے محمود غزنوی دا سکا بھانجا او دی ہمشیرہ دا بیٹا آیا، اس غریب دا دروازہ کھول کے جدو اندر داخل ہویا نا، غریب فوراً دوڑا بادشاہ دل، جدو دے دربارے چایا، اگے دربان چوکیدار نوکر چاکر درباری کہن لگے پچھلی رات دا وقت اس وقت تینو محمود نہیں مل سکدا۔ انہاں دھکے دے کے تے غریب نو دربار دے وچوں نکال دیتا۔ اس غریب نے محمود غزنوی دے مکان محل دے پیچھے جا کے آواز دیتی، کہنے لگا یا محمود، بس یا محمود دی آواز محمود غزنوی دے کنہ وچ آئی، آپ مکان دے اندر ہن، ستے نہیں جاگ دے ہن، تے فرمان لگے لبیک میں حاضر ہاں۔ آپ تلوار لے کے اپنے محل دے وچوں باہر نکلے، اس غریب دا ہاتھ پکڑا، گٹ پکڑ کے جدو اس دے گھر آئے، دروازہ داخل ہوئے، ویکھ دے کیا ہن محمود غزنوی دا سکا بانجا اس غریب دی عزت تے حملہ پیا کر دے۔ محمود نے آواز دیتی، او دا بھانجا جلدی دے نال اٹھ کے جدو محمود دے سامنے آیا، ہاتھ بن کے کھڑا ہو گیا، تسا میرے ماموں ہو، وقت دے حاکم ہو، بادشاہ ہو، میں نو معاف کرو۔ آپ فرمان لگے میری تلوار فیصلہ کر دی ہے۔ آپ نے تلوار مار کے او دی گردن اڑا دیتی۔ اڑان تو بعد محمود غزنوی فرمان لگے اس طرح کر، پانی دا گلاس لے کے آ۔ وہ ایک گلاس پانی دا لے کے آیا، اچھی کہو سبحان اللہ۔ محمود غزنوی نے ایک گلاس پانی دا پیتا، وہ دوسرا گلاس لایا، دوسرا پیتا، تیسرا پیتا، چوتھا پیتا، حتیٰ کہ جڑا پانی دا گھڑا ہے مکمل ختم ہو گیا۔ محمود غزنوی فرمان لگے پانی اور لے کے آ۔ غریب عرض کردہ ایک گھڑا پانی دا ختم ہو گیا، حالے پیاس نہیں ختم ہوئی۔ فرمایا کدو دا پانی نہیں پیتا؟ محمود غزنوی فرمان لگے، فرمایا 3 دن تے 3 راتاں ہو گئیاں، جس وقت تو شکایت کی تھی اس وقت دا محمود نے پانی۔ ایسا عادل بادشاہ نبی پاک نے فرمایا اس دی دعا رد نہیں ہوندی بلکہ اللہ قبول کر دے۔ دوسرے بندے دی دعا جڑا مظلوم ہوئے، جن دے اتے لوگ ظلم کرن، او مظلوم دی دعا 7 آسمان پار کر کے تے سدھی اللہ دے عرش نو جا کے ہلا دین دیئے۔ نبی پاک نے فرمایا مظلوم دی دعا بھی اللہ رد نہیں کردہ بلکہ قبول کر دے۔ تیسرا انسان توجہ کرنا، فرمایا او انسان جڑا روزہ دار روزے افطاری دے وقت، یعنی جس وقت روزے افطار دا ٹائم ہوئے او دے سامنے سارے کھانے مشروبات پانی ٹھنڈے اگے پیچھے نعمتاں ساریاں رب دیاں موجود ہومن، لیکن او ویکھ کے تے رب دی بارگاہ دے اندر شکرانہ ادا کرے کہ اللہ تو میں نو توفیق دیتی ہے، میں سارا دن تیری وجہ دے نال بھکھا تے پیاسا رہا۔ ایسا انسان بوقت افطاری دعا منگن والا نبی پاک فرماندن او دی دعا اللہ رد نہیں کردہ بلکہ قبول کردہ ہے۔ اچھ کہہ دو سبحان اللہ۔
ایک اللہ دے ولی ہوئے انہوں دا نام ہے فضیل بن ایاز رحمت اللہ تعالی علیہ. یہ پہلے ڈاکو ہن، صرف ڈاکو نن، ڈاکوؤں دے سردار ہن. او دے زیر سایہ ایک مکمل فوجی دستہ جماعت ڈاکوؤں دی آئی جڑی لٹ کے لے آوے ہا. جتنا سامان سارا فضیل بن ایاز دی تلی دوتے آ کے رکھ دیندے ہن. فضیل بن ایاز نو جو اللہ نے توبہ دی توفیق دی، اس وقت ایک بادشاہ ہے جس دا نام ہے ہارون الرشید. او رات نو ستا، صبح اٹھا تے او دا دل پریشان ہے. روٹی کھان واسطے دل نہ کرے، پانی پین واسطے دل نہ کرے، کسے نال گل بات کرن واسطے دل نہ کرے. او دا ایک وزیر ہے خاص، او دا نام ہے فضیل بن ربی. وزیر نو آکھن لگا کوئی حکیم لایا، ڈاکٹر لایا جڑا میرا علاج کرے. اس ایک کے ہزاراں حکیم لے آندے، جویں جویں علاج کر دین اس بادشاہ دی بیماری ہور زیادہ ودتی جا رہی ہے. او دا روح ہی پکڑے چا گیا. آخر کار وہ اپنے وزیر نو آکھن لگا اے جڑے دنیا دے ڈاکٹر طبیب تے حکیم ہیں انہاں تو میری جان چھوڑا، کوئی دین والا حکیم لے کے آ. وہ 3 عالم لے کے آیا. انہاں 3 عالماں نے قرآن حدیث پڑھ کے سنایا، لیکن ہارون الرشید دی طبیعت وچ فرق نہ آیا. آخر کار اس ہدیہ تحفہ دے کے تے عالماں نو روانہ کیتا. کہنے لگا کوئی اور حکیم ہے؟ فضیل بن ربی کہنے لگے ہاں ایک حکیم ہے جس دا نام ہے فضیل بن ایاز رحمت اللہ علیہ. ہارون الرشید کہنے لگا او میرے دربارے چاہے گا یا مینوں او دے دربارے جانا پوے گا؟ وزیر کہنے لگا او ہے تے فقیر، او کسے دربار دے وچ آن واسطے تیار نہیں، بلکہ بادشاہ او دے دربارے جان واسطے تیار ہیں. فرمایا شام دا ٹائم ہارون الرشید گھوڑے تے سوار ہویا، او دا وزیر سوار ہویا. چل دے چل دے فضیل بن ایاز دے دربارے چاہے. آ کے انہاں دستک دیتی. اس ٹائم ادھا چانن آئی تے ادھا ہنیرا ہے. جدو دستک دیتی نا تے فضیل بن ایاز مکان دے اندر ہیں تے اندروں رون دی آواز آ رہی ہے. ہارون الرشید کہنے لگا فضیل دروازہ کھول، میں وقت دا حاکم بادشاہ تیرے دروازے تے آیا. آپ فرمان لگے مینوں بادشاہ دی ضرورت نہیں، میرا ایک کوئی بادشاہ ہے جس نو آخ دن اللہ. فرمایا واپس چلا جا. وزیر کہنے لگا مہربانی کر اسا ہاتھ بنیا، ایک واری دروازہ تے کھول دے. فضیل بن ایاز نے دروازہ کھولا. ہارون الرشید اندر داخل ہوئے. اندر ہنیرا ہے، پتہ نہیں چلتا کہ فضیل بن ایاز کس جگہ تے تشریف فرما ہیں. ہارون الرشید آخدا ہے میں دیوار دا آسرا لے کے ٹیک لا کے ایک گٹھ وچ پہنچا. اللہ دا ولی فضیل بن ایاز اس جگہ تے اللہ دا ذکر پیا کردا ہے. ہارون الرشید جاندیاں جاندیاں سیدھا جا کے انہاں فضیل بن ایاز دے سر دی چوٹی دے اوتے ہاتھ رکھ دیتا تے کہنے لگے فضیل. آپ فرمان لگے جی ہاں میں فضیل ہاں. فرمایا بیٹھ جا. ہارون الرشید بیٹھ گئے. فضیل بن ایاز نے اپنا ہاتھ جدو ہارون الرشید دی چوٹی تے رکھا، بس رکھن دی دیر ہے او دی دل دی دنیا تبدیل ہو گئی. او جڑی او دی روح پکڑ تے گرفتے چاہیے آزاد ہو گئی. کہنے لگا ہارون الرشید بڑے بڑے حکیم آئے، طبیب آئے، انہاں میرا علاج کیتا، لیکن میں خواجہ غلام فرید رحمت اللہ علیہ فرماندن اچھی کہو سبحان اللہ. خواجہ صاحب فرماندن کئی حکیم طبیب کماویں لکھ پڑیاں جھول پلاویں. او کئی حکیم طبیب کماویں لکھ پڑیاں جھول پلاویں. پر فرق نہیں ایک دل دا کوئی محرم راز نہ ملدا. خواجہ صاحب فرماندن کلو حال سناواں دل دا
کوئی محرم راز نہ ملدا۔ ہارون الرشید بادشاہ بیٹھ گئے، فضیل بن ایاض نے فرمان لگے اے ہارون الرشید کیویں آئے؟ کہنے لگا میری روح گرفت چے پکڑ چے، لیکن جدو تواڈے دربار چ آیا اللہ نے ایسا کرم کیتا ہے میں ہر طرفوں آزاد ہو گیا۔ بس میرے تے اینا کرم کر دے وہ جو تساں کہو گے میں منن واسطے تیار ہاں۔ حضرت فضیل بن ایاض فرمان لگے کی مننے گا؟ فرمایا اگر تواڈے تے کوئی قرض ہوے، میں وقت دا حاکم تے بادشاہ، میرے کول سونے چاندی دے سکے عام نے، تساں مینوں حکم کرو گے میں تواڈا قرض ادا کر دیاں گا۔ فضیل بن ایاض فرمان لگے یارا جڑا میرے تے قرض ہے وہ فرمایا میں اتار سکنا، اور کوئی نہیں اتار سکدا۔ کہنے لگا او کیویں؟ فضیل بن ایاض فرمان لگے جے تو میرا قرض اتارنا چاہنا ہے سن لے میرے تے قرض کیا ہے۔ اس مالک نے میرے تے 5 وقتی نماز فرض کی تھی، میں پوری نہیں کر رہا۔ اس ماہ رمضان دے روزے فرض کیتے میں پورے نہیں نبھا رہا۔ اس مالک نے میرے تے حج فرض کیتا میں صحیح معنی ادا نہ کیتا۔ اس نے زکوٰۃ میرے تے فرض کیتی میں صحیح معنی ادا نہیں کیتی۔ جے تو میرا قرض چکا سکنے فرمایا دے اپنی نفل نماز روزے میرے حوالے کر، میرے گناہ اپنے پلے وچ پا لے۔ ہارون الرشید کہنے لگا اے کام میں نہیں کر سکدا۔ فضیل بن ایاض فرمان لگے پھر بیٹھ جا میں تینوں دسنا چاہنا۔ فرمایا ساڈے کول اللہ دی دتی ہر نعمت ہے۔ وہ کہنے لگا او کیویں؟ فضیل بن ایاض رحمت اللہ علیہ فرمان لگے تو آیا کیویں؟ درود پاک پڑھ لو اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلو علیہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ علیہ ان کو 24-25 منٹ ٹھیک ہوں اچھ کہہ دو سبحان اللہ۔ ہارون الرشید کہنے لگا حضور مینوں اجازت بھی دیو تے کچھ نہ کچھ مینوں وصیت بھی کرو۔ آپ فرمان لگے جے تو میری وصیت سننا چاہنا ہے تو پھر غور نال سن۔ اچھی کہو سبحان اللہ۔ فرمایا پہلی وصیت میری او ہارون الرشید فرمایا سن لے تو اپنے رعایا دے بارے دل وچ کھوٹ نہیں رکھنا۔ ایک فرمایا کیونکہ سچا بادشاہ سچا عادل جدو دعا منگدا ہے اللہ دی رد نہیں کردا بلکہ قبول کردہ ہے۔ فرمایا پہلی وصیت میری ہے اپنی رعایا واسطے کھوٹ نہیں کرنا۔ فرمایا دوجی وصیت ہے جدو قبرستان جائیں فرمایا قبرستان والیاں نو ویکھ کے اے نہ کہیں فرمایا تے مردے نے بس آ گئے نے، غور کرنا خیال کرنا۔ فرمایا اے ویکھنا جی میں اساں زندہ ہاں پہلے اے بھی۔ اس واسطے بزرگ فرماندے جدو قبرستان جاؤ فرمایا قبر دے سامنے کھڑے ہو کے اے گل نہ کرو اے ویکھو ہے تے میرا دادا پردادا لیکن انہاں دے وچ قبراں دے وچ انہاں دے نال بندی۔ سلطان باہو رحمت اللہ علیہ فرماندے آپ فرماندے جیوں دے کی جانا اے خبر مویاں دی تے او جانے جو مردان قبراں دے وچ ان نہ پانی اتھ خر چلڑیندئی گھردان ایک وچھوڑا ماں پیو بھائیاں اتے دوجا وچھوڑا عذاب قبردار وہاں نصیب انہاں دے میرا کامل باہو جڑا وچ حیاتی مردان